لاہور دے ڈبے تے راوی دے ڈبے تے داتا علی حجویری علیہ رحمہ مشہور واقعہ ہے. میں صرف بطور سبق یاد آنی عرض کر رہا تھا مختصر. جوگی آ گیا ہندو سکھ اس معاملے میں اپنے آپ کو بڑا ماہر سمجھتے ہیں. داتا علی حجویری علیہ رحمہ نے بحث شروع کر دیتے اور بحث کر دیا انہیں کہا جی اگر کسی ولی ہو تو آجا دعویٰ ہے کہ میں اللہ دا ولی ہوں، میں اللہ دا بندہ ہوں، اور اگر تو آجا دین سچا ہے تو آجا نبی سچا ہے تو پھر آؤ میرے نال مقابلہ کرو. اور مقابلے کے اندر انہیں اپنے آپ ہوا دے وچ اڑایا، اپنے جادو دے نال اپنے تلسم دے نال اپنے آپ کو ہوا دے وچ اڑایا. قربان جاواں پھر داتا علی حجویری علیہ رحمہ آپ نے فرمایا ایک کافر ہو کے ہوا وچ اڑے تے اسی ان دے نال اڑیے تے ساڈے تے ان دے وچ فرق نہیں رہنا. اے خود اڑے تے ساڈیاں جُتیاں جاواں، اے خود اڑے تے ساڈیاں جُتیاں جاواں. حضرت داتا علی حجویری نے پھر اپنی کھڑاواں ہو گئے پھر ولی دیاں کھڑاواں گئی ولی دے جُتے گئے تے پھر ولی دے جُتیاں نے اتار کے لیا تو پتہ چلیا کہ جنہ دی محبت اللہ رسول دے نال ہو جائے کائنات دی ہر چیز پھر اونا بھی ہو جائے. کی محمد سے وفا تورے تو ہم تیرے یہ جہاں چیز ہے